جڑیاں گھڑیاں سونے محبوب دی یاد وچ گزر جانو او دے تو قیمتی اور کیڑیاں گھڑیاں ہو سکتی تے ہن میں نعت پڑھن لگا میرا بیان ہے سونے محبوب دے روزے دی حاضری سارے کہو سبحان اللہ اللہ سب نو نصیب فرمائے میں ہن پڑھن لگا اگے جہاز نہیں ہوندے ہن بحری جہاز ہوندے ہن تے لوگ پہلوں تیاریاں کر کے سمندر دے کنارے پہنچ جاندے ہیں بھی ساڈی فلیٹ کدھرے لیٹ نہ ہو جاوے تے پھر جڑے جاندے ہیں وہ آرام کردے ہیں تے جڑے نال خدمتگار جاندے ہیں وہ سامان چوک کے رکھدے ہیں تے جڑا بیڑا کھلوتا ہوندا بحری جہاز توجہ جڑا بحری جہاز کھلوتا ہوندا نا انہوں رسے پائے ہوندے ہیں تو پانی دے وچ کھلوتا انجن کر کے تاریاں لے رہے ہوندا تے او جہاز چلان والے ملا پھر اعلان کردے ہیں بھی ٹائم ہو گیا ہے جنہیں مدینے جانے کر لو تیاریاں تو پھر وہ ایک آواز ہوندی آئی ایک صدا ہوندی آئی اس صدا وچ کنا لطف ہے یار وہ منظر کیسا ہوندا ہے گا جڑا آواز دے کے مدینے جان والیاں نو نالے رخصت بھی کر رہا ہوئے نالے الوداع بھی کہہ رہا ہوئے تے نال اونا دی خدمت کر دیا اونا دا سامان ٹھو کے بیڑے تے بھی رکھ رہا ہوئے بے ذوق بندہ محفل نہیں ہونا چاہیے ایک ذوق والا بندہ پوری محفل بیٹھا ہوئے نا ساری محفل تے روحانیت آ جاندی سادات علماء کرام بزرگ ساڑے دوسرے پنڈا وچوں ماشاءاللہ دوست آئے بیٹھے حاجی صاحب تشریف لے آئے اور بھی میں دوست ویکھ رہے ہیں ماشاءاللہ دوجے پنڈا وچوں آئے ہوئے نے تے انجنا روحانیت ہوئے ہر ایک دی اپنی لین جڑی ہوئے گنبد خضرا دے نال دے نونا ویکھے ہو کی کردہ پہ ہے آپ ہی سونے محبوب دے عشق سونے محبوب دی محبت مدینے پاک دی طلب انجے لگے جی میں سونے محبوب دے گنبد خضرا دے سامنے بیٹھ کے پڑھ رہے ہیں او دی اپنی کیفیت ہوئے او دے اپنے دل دا ہی پیار او دے اپنی دل دی چاشنی ہوئے تے سب نے کہنا ہے میرا مدینے والا لیندہ پہ اتاریاں میرا مدینے والا لیندہ پہ اتاریاں میرا آئے ہائے ہائے میں آنا پرانے عاشقہ تو بھی صدقے جائیے او ناتا کیویں لکھ دیں تے آج دے ناتا لکھنا دے ناتا کیویں لکھ دیں او پرانے زیادہ عاشقان انہاں پرانے سونیاں ناتا لکھیاں اے نکے نکے بچے تے بزرگ بھی جان دیں اے نات اسی نکیاں لا دے سنن لگے ہیں لطف بڑا دیں دی بیڑا مدینے والا لیندہ پہ اتاریاں بیڑا مدینے والا لیندہ پہ اتاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں بیڑا آئے ہائے توجہ بھئی بیڑا مدینے والا لیندہ پہ اتاریاں بیڑا مدینے والا لیندہ پہ اتاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا حاجیاں نے اٹھ سویرے بہ کے روزے دے نیڑے ہائے ہائے میں ایسی صبح تو صدقے جاواں حاجیاں نے اٹھ سویرے بہ کے روزے دے نیڑے حاجیاں نے اٹھ سویرے بہ کے روزے دے نیڑے رو رو کے سونے اگے عرضاں گزاریاں رو رو کے سونے اگے عرضاں گزاریاں رو رو کے سونے اگے عرضاں گزاریاں
جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا حاجیاں نے چمی جالی جالیوں کرما والی حاجیاں نے چمی جالی جالیوں کرما والی حاجیاں نے چمی جالی جالیوں کرما والی لکھ پیرے دارا بھاوے چھڑیاں نے ماریاں لکھ پیرے دارا بھاوے چھڑیاں نے ماریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں انشاءاللہ او دن بھی آوے سونا سانو کول بلاوے آئے ہائے ہاتھ کھڑے کر کے دعا کرو بھی سارے میرے نال انشاءاللہ او دن بھی آوے سونا سن کول بلاوے انشاءاللہ او دن بھی آوے سونا سن کول بلاوے صدقہ نواسیاں دا سن ساڈیاں زاریاں صدقہ نواسیاں دا سن ساڈیاں زاریاں صدقہ نواسیاں دا صدقہ نواسیاں دا سن ساڈیاں زاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں بیڑا مدینے والا لیندہ پہ اتاریاں بیڑا مدینے والا لیندہ پہ اتاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں رب دا حبیب اوتھے جگ دا طبیب اوتھے ہائے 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 رب دا حبیب اوتھے جگ دا طبیب اوتھے ہندیاں مدینے جا کے دور بیماریاں ہندیاں مدینے جا کے دور بیماریاں بیڑا مدینے والا لیندہ پہ اتاریاں بیڑا مدینے والا لیندہ پہ اتاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں میرے سونے نبی دے غلاموں توجہ دے نال سننا میرا بیان شروع میرے سونے نبی دے غلاموں اللہ دا قرآن ہائے ہائے سبحان اللہ توجہ میرے والے رکھنی دھیان میرے والے اکھ پا کے گل سننی میرے سونے نبی دے غلاموں سورۃ النساء آیت نمبر 64 سونا رب فرماندہ وَلَوْ أَنَّهُمْ
اذ ظلموا انفسہم جاؤکا. توجہ، اللہ فرماندا ہے جدوں تسی اپنیاں جاناں تے ظلم کر لو، تسی گوگل تو ترجمہ ڈاؤن لوڈ کرو، تسی کسے بھی مسجد دی اندروں اردو ترجمہ کر لو، اے ہوئی ترجمہ ہوئے گا جڑا میں کرنا پیا. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. سونا رب فرماندا ہے اگر تسی اپنیاں جاناں تے ظلم کر لو، میرے یار دے بوئے تے آ جاؤ. آئے ہائے واہ واہ. توجہ، جڑا بندہ گناہ کر دے وہ نافرمانی کے دی کر دے اللہ دی، اللہ معاف فرمانا چاہے. نحن اقرب الیہ من حبل الورید. میرا رب تے شہرگ تو بھی نیڑے وے، اے دے وچ شک کوئی نہیں. نحن اقرب الیہ من حبل الورید جے رب دا قرآن ہے. ولو انہم اذ ظلموا انفسہم جاؤکا بھی سونے رب دا فرمان ہے. کیوں نہیں؟ تھوڑا جا اگے ہو جاؤ، تھوڑا جا توجہ کرنی میرے والے. وَلَوْ أَنَّهُمْ، اے اللہ دا قرآن ہے میرے سامنے، تفسیرہ پہین میں حوالے دینے، دھیان میرے والے رکھنا ہے، لطف آنا چاہیے. فرمایا وَلَوْ أَنَّهُمْ، تُسی تے میں ایویں مدینے جان تو نہیں روندے، تُسی تے میں ایویں نہیں سرکار دے در دی حاضری واسطے تڑپ دے. ادھر سرکار دے در دی حاضری دی گل ہوئے، عاشق دیاں اکھاں وچوں آنسو ایویں جاری نہیں ہو جاندے. پتہ لگیا ہر عاشق جڑا سونے محبوب دے روزے دی حاضری واسطے تڑپ دے، آپ نہیں تڑپ دا، سونے رب دا حکم ہے. سنو سورہ نساء آیت نمبر 64 اللہ دا قرآن بیان کر دے. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. فرمایا جدوں اپنیاں جاناں تے ظلم کر لو، میرے یار دے بوئے تے آ جاؤ. جاؤکا وچ کاف خطاب دے، سرکار دی ذات مراد ہے. کوئی مسجد نہیں، کوئی نفل نہیں، نہ ایتھے نمازاں دا ذکر، نہ ایتھے میرے سونے نبی دے غلاموں زکاتاں دا حکم، نہ حج دا حکم، نہ ایتھے نفلاں دا حکم، نہ تبلیغ دا حکم، نہ مدرسیاں دا حکم، کسی چیز دا نہیں. قرآن اٹھاؤ، اے تفسیر ضیاء القرآن ہے، میں نشان لا کے آیا. اللہ دا قرآن فرماندا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. جدوں تسی کوئی گناہ کر لو، اپنی ذات تے ظلم کر لو، میرے یار دے بوئے تے آ جاؤ. اللہ پھر آ کے کی کریے؟ اتھے آ کے نماز پڑھیے، اتھے آ کے روزہ رکھیے، اتھے آ کے حج تے ٹر جائیے، اتھے آ کے کریے کی؟ توجہ، اللہ فرماندا ہے جاؤکا، میرے یار دے قدماں وچ آنا ہے، میرے یار دے کول آنا ہے. فاستغفر اللہ واستغفر لهم الرسول، یعنی سونے نبی پاک تو آڈی واسطے استغفار کرن. تسی سرکار دے در تے آکے اللہ نحن اقرب الیہ من حبل الورید، سونا رب ہر ویلے مومن دی شارک تو بھی نیڑے وے. جڑا رب نیڑے اور رب آپ فرماندا ہے جے معافی چاندے جے تے میرے یار دے بوئے تے آ جاؤ. آئے توجہ سنو، اگے سنو پھر کی ہوئے گا. فرمایا جدو تسی میرے یار دے بوئے تے آؤ گے، جاؤکا سونے دے کول آؤ گے، فاستغفر اللہ رب کولو اپنے گناہاں دی معافی منگو گے، واستغفر لهم الرسول تے میرا رسول بھی تواڈے واسطے دعا کر دے گا. پھر کی ہوئے گا؟ فرمایا لوجد اللہ تواب الرحیم. فرمایا میں رب تواڈے گناہاں نو معاف کر دیاں گا، میں تے بڑا ہی بخشن والا ہاں. ہائے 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 توجہ، میں تے بڑا بخشن والا. اے اللہ دا خالص سونا قرآن ہے، سورۃ النساء آیت نمبر 64. اپنے موبائل تو بھی تسی اے آیت گوگل تو کر سکتے ہو. تہاڈا عشق ہور بھی اعلیٰ ہوئے گا، تانوں اندازہ ہوئے گا سونے رب محبوب نو کنیاں شاناں عطا کیتیاں. اگر کوئی گناہ کر دے، کوئی نافرمانی کر دے، اللہ فرماندا ہے سونے تیرے بو
بوئے تے آ جائے پھر او دے گناہاں والے نہیں ویکھیا جائے گا، یار دی چوکھٹ والے ویکھیا جائے گا۔ ہائے ہائے یار دی چوکھٹ والے ویکھیا جائے گا۔ رب فرمایا گناہگاراں تائیں، رب فرمایا گناہگاراں تائیں جے بخش چاندے ہو آجو کول، آئے ہائے آجو کول محمد دے، آ جاؤ کول محمد دے، میٹھڑے بول محمد دے، میٹھڑے بول محمد دے، رب دے ٹول محمد دے، رب دے کل خزانے دی، رب دے کل خزانے دی، کنجی کول محمد دے، کنجی کول محمد دے، میٹھڑے بول محمد دے، فاطمہ حسن سونے حسین، ہیرے انمول، ہیرے انمول محمد دے، میٹھڑے بول محمد دے۔ نعتاں دا شیراں دا ذوق بھی لینے، لیکن جڑا میں مسئلہ بیان کراں انہوں دل دے کناں نال سن کے عقل نال نہیں، انہوں اپنے دل میں جگہ دینی، کیونکہ مسئلے کرتے سنے محبوب دیاں شانہ زیادہ نے۔ تے جدوں میں قرآن تے حدیث تو ہٹاں تے میں نو دس دیا جے کہ قاری صاحب ذرا قرآن تے حدیث دی گل کرو، بڑی توجہ نال میری گل سنی۔ ایک قرآن دی آیت ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ، اے بچہ بیٹھا ہے نکل پوچھو ظلموا، ظلم ظلما ظلموا ظلمت ظلمتا ظلمنا ظلمتا ظلمتما ظلمتم ظلمتی ظلمتما ظلمت ظلمنا، جمع دسی گا کسے ایک واسطے خاص نہیں، فرمایا پوری دنیا تے سونے نبی کوئی غلام ہوئے اگر او دے کلو غلطی ہو جاوے تے یار دے بوئے تے آ جائے، آئے ہیں۔ ہن سنو توجہ کرنی میرے والے، اللہ بابا جی نو سیت دے وے ماشاءاللہ، انشاءاللہ آج دا بیان سنن گے تے طبیعت پہلے نالوں بھی ٹھیک ہو جائے گی، بس تسی تیان میرے والے رکھنا ہے، اللہ سیت دے وے۔ بٹھاؤ جی بابا جی، نعرہ لا پترے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ توجہ، سورۃ النساء دی آیت نمبر 64، اس دی تفسیر دے اندر اے میرے کل قرآن دی تفسیر تبیان القرآن، اے ساڑے اہل سنت دے جید عالم دین گزرن وصال کر گئے، بہت بڑے عالم دین علامہ غلام رسول سعیدی رحمت اللہ تعالی علیہ، انہوں نے اے دی دوسری جلد اور سورۃ النساء آیت دی تفسیر وچ انہوں نے حافظ ابن کثیر دی تفسیر ابن کثیر دا حوالہ دیتا۔ اے تفسیر ابن کثیر بھی میرے کول موجود ہے، میرے کولو کتاب لے گئے، مہربان دوست بورے ہے سن لے گئے سن اجے تک واپس نہیں کیتی، مہربان کچھ دوست ایسے بھی ہوندے، انہوں نے لکھے ہے حافظ ابن کثیر تفسیر ابن کثیر جلد نمبر 2 صفحہ نمبر 329 تے، میری گل پوری توجہ نال سنی، انہوں نے لکھے ہے کہ جڑی اے آیت مقدس ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ،
کہ تواڈے جاننا تے اگر کوئی تسی ظلم کر لو کوئی گناہ کر لو تے چاندے ہو وہ کہ رب کو معافی منگو تے سونے محبوب دے بوئے تے آؤ سونے محبوب دے در تے آؤ حافظ ابن کثیر لکھ دینے حوالہ میں پیش کیتا ہے کتاب میرے کول موجود ہے فرماندے نے اے دے تو مراد سونے محبوب دی صرف ظاہری زندگی نہیں آج بھی جڑا سونے محبوب تے روزے تے حاضر ہوئے گا حضور دے در دی حاضری دا صدقہ اللہ دے سارے گناہوں نو معاف فرما دے گا توجہ ہے سارے ہیں دی ہن سنو اے میرے کول کتاب ہے حجت اللہ علی العالمین معجزات تے بڑی مشہور ہن ہر بندہ مولوی نہیں ہوندا عالم نہیں ہوندا انہاں نوں پتہ نہیں علماء جاندے نے اس کتاب دا مرتبہ علامہ محمد یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس آیت مقدسہ دی تفسیر دے اندر سورۃ النساء دی آیت نمبر 64 دی تفسیر دے اندر ایک سونے نبی دے غلام ایک سونے نبی دے عاشق ایک سونے نبی دے دیوانے دی ایسی گل لکھی ہے سن دے جاواں گے تے سینہ ہور بھی ٹھردا جائے گا اس کتاب دا صفحہ نمبر 528 تے اے دی جلد نمبر 2 توجہ کرنی میرے والے اگے میں آ رہے ہیں جڑا ذوق تسی سننا ہے صفحہ نمبر 528 جلد نمبر 2 ہن سبحان اللہ میں ویکھنا کیڑا آندا ہے حدیث دے راوی نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ہن سنو مزہ لے کے ایک باری ذرا محبت میں کہو سبحان اللہ میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں حدیث دا میں حوالہ دیتا ہے گل توجہ دے نال سننا حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں تیرے تے میرے سونے نبی دا وصال ہو گیا فرماندے نے میں حضور دے روزے تے حاضر ہائے ہائے توجہ حضرت علی فرماندے نے میں سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے روزے تے حاضر آپ فرماندے نے میں کی ویکھنا ایک سونے نبی دا غلام آندے آکے اکھاں وچوں آنسو جاری ہوندے سونے نبی پاک دی قبر مبارک نال چمٹ جاندا ہے ہائے ہائے سرکار دی قبر مبارک نال چمٹ جاندا ہے اے حدیث دی کتاب ایک نہیں تیناں کتاباں چ حدیث موجود ہے جڑی میں بیان کر رہا ہوں حضرت علی پاک شیر خدا رضی اللہ تعالی عنہ فرماندے نے او غلام آیا حضور دے روزے تے آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر انور دی زیارت پیا کر دے اگے واد کے میرے سونے نبی پاک دی قبر انور دے نال چمٹ جاندے یعنی اپنا سینہ حضور صلی اللہ علیہ وسلم دی قبر مبارک دے نال لا لیندے ہائے ہائے اے روزے دی جالی نو ہاتھ لائیے ہاتھ نہیں لان دیندے جے عاشق صافہ لا کے صافہ چمے صافہ نہیں چمن دیندے حضرت علی فرماندے نے حدیث نہ ہوئے میں مجرمہ میرے سونے نبی دے غلاموں امام بہقی نے لکھیا حضرت سعید ابن مسیب دی روایت نقل کر دیا فرمایا اے حدیث صحیح ہے من گھڑت نہیں اے موضوع نہیں حضرت علی بیان فرمان دینا او غلام آیا ہے سرکار دی قبر تے حاضری دیندہ ہے نالے اکھیاں وچوں آنسو بگائی جاندہ ہے تے ہاتھ جوڑ کے آندہ سونے میں آپے نہیں آیا میرے رب دا حکم سونے تاں آیا آئے ہائے ہائے آندہ سونیا آپ پہ نہیں آیا انہیں پھر اے آیت نمبر 64 پڑھی آندہ سونیا میں آپ پہ نہیں آیا میرے رب میں نو دسیا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ جدوں تسی کوئی گناہ کر لو اپنی جان تے ظلم کر لو میرے یاد بوئے تے آ جاؤ آندے نے سونیا میں رب دا حکم من کے آیا سونیا تو آڈی بار گئے آیا مینو رب کولو معافی لے دیو آئے ہائے مینو رب کولو معافی لے دیو یہی عرض کر دینے نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ بڑی مشکل میں ہے تو
تجھ کو پکارا یا رسول اللہ، بڑی مشکل سے ہے تجھ کو پکارا یا رسول اللہ۔ حشر میں میرے کہے کیا کا لاج رکھ لینا، تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا رسول اللہ۔ ذرا ہاتھوں اٹھا کے سارے اظہار کرو میرے سونے نبی دے غلاموں، سارے ہم کہیں یا نبی یا نبی، وہ کہیں امتی امتی امتی، تیری قسمت پہ لاکھوں سلام، پیدا ہوتے ہی فرما دیا امتی امتی، تیری قسمت پہ لاکھوں سلام۔ حشر میں میرے کہے کیا کا لاج رکھ لینا، تمہارا ہاتھ کھڑے کر کے، تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا رسول اللہ، تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ۔ میرے سونے نبی دے تھوڑا مائک دور رکھنا پڑے، میرے سونے نبی دے غلاموں حدیث پوری سنو اندازہ ہوئے، میرے سونے نبی پاک دے غلام حضرت علی فرماندے نے میں اپنی اکھاں دے نال پیا ویکھنا، ہائے ہائے ہائے، وہ آندے سونیا رب دا حکم تاں آیا سونیا گناہگارا سیاکارا، سونیا تواڈے بوئے تے آ گیا، سونیا تواڈی بارگاہ چ آ گیا، میرے سونے نبی دے غلاموں اج امت نو نبی تو دور کیتا جا رہا ہے، اگر کوئی ہور بندہ دوسری پارٹی دا بھی بیٹھا ہے میرے واسطے قابل عزت ہے جے سونے نبی دی محبت دا احترام کرے، سونے نبی دے عشق دا احترام کرے، گل دل تے ہاتھ رکھ کے سنے، اے میں اللہ دا قرآن سونے نبی دا فرمان بیان پیا کرنا۔ حضرت علی نے جدوں انہوں ویکھیا اے نہیں فرمایا اٹھ اوے تو تے شرک پیا کرنے، کیوں نبی نو پیا پکارنے، کیوں نبی نو واسطے پیا دینے۔ حضرت علی فرماندے نے میری اکھاں وچوں بھی آنسو جاری ہوئے جدوں میں اس غلام نو حضور دے روزے تے روندیاں ویکھیا، واسطے پاندیاں ویکھیا، اوتھے ایک ہور صحابی نے انہاں دا نام حضرت عبداللہ، او فرماندے نے ادوں جدوں غلام رو رو کے حضور دی بارگاہ چ عرضاں پیا کر دے، سونیا اللہ دا قرآن فرماندے گناہ کرو تے یار دے بوئے تے آؤ، سونیا رب دا قرآن پڑھ کے تواڈے بوئے تے آیا۔ حضرت عبداللہ فرماندے نے میری آنکھ لگی مینوں سونے دا دیدار ہویا، آئے ہائے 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 توجہ، میری آنکھ لگی مینوں سونے دا دیدار ہویا، میرے سونے نبی دے غلاموں حضرت علی فرماندے نے او حضرت عبداللہ نے حضرت علی نو آ کے دسیا، فرمایا اے علی مینوں سونے نبی دا ہونے ہونے دیدار ہوئے، سونے آقا نے فرمایا اے جیڑا آ کے رون والے انہوں خوش خبری سنا دیو، اے جدوں میرے بوئے تے آئے اللہ نے دے سارے گناہاں نو معاف کر کے جنت نصیبہ میں لکھ دیتی۔
توجہ جنت نصیباں وچ لکھ دیتی ہے جدوں حضرت علی اپنی جگہ تو اٹھے آ کے اس غلام نو سینے نہ لایا اور فرمایا رونا سونے نبی دا پیغام بھی آئے سلام بھی آئے آقا فرماندے نے تینوں مبارک ہوئے اللہ نے تیرے سارے گناہ معاف کر کے جنت تیرے نصیباں وچ لکھ دیتی ہے ہاتھ جوڑ کے آندے پھر صدا و صدا تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھوں ہندے غلاماں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سانو تے بس تیرا ہی سہارا یا آنج نہیں مزہ آئی یار سانو تے بس تیرا ہی سہارا یا رسول اللہ توجہ ہے جنہوں مزہ آیا سونے نبی دا اے بخشش والا فرمان سونے کی اچھی کب ایک باری سبحان اللہ اللہ سانو بھی سونے دیدار دی حاضری نصیب فرمائے اور انشاءاللہ سانو امید نہیں یقین انشاءاللہ سونے دیدار تے حاضری ہوئے گی انشاءاللہ سونا صدے گا سانو اپنے عشق تے سرکار دی رحمت تے مانے توجہ بھئی ایک بڑی لطف علی گل توجہ نال سننی مزہ تاد آئے گا جو توڑا تیان روے گا سید اعلی حضرت الشاہ امام محمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ فتاوہ رضویہ شریف جلد نمبر 15 اور اس دے صفحہ نمبر 654 تے توجہ میرے والے رکھنی سیدی اعلی حضرت امام محمد رضا دا نا آیا تسی بھی خوش ہوئے میں بھی خوش ہویا پیر بھی خوش ہوئے علماء بھی خوش ہوئے سیدی اعلی حضرت نے اے ہوئی آیت لکھی وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا اے ہو آیت لکھن تو بعد آپ نے قاضی ایاس مالکی دا حوالہ دے کے ملا علی قاری دا حوالہ دے کے لکھیا اوہ سونے محبوب دے غلاموں جیڑا سونے محبوب دے روزے تے حاضر نہ ہو سکے توجہ فرمایا جیڑا سونے محبوب دے روزے تے حاضر نہ ہو سکے او دنیا دے کسے خطے وچ ہوئے او دے واسطے مدینہ دور ہے مدینے والے واسطے او دور کوئی نہیں جتھے بے کے سونے نو یاد کرے گا سونا اوٹھے آ کے کرم فرما دے گا نعرہ رسالت نعرہ حیدری شان و عظمت مصطفیٰ محفل میلاد مصطفیٰ سنو میں لفظ پڑھ رہے ہیں روح النبی صلی اللہ علیہ وسلم حاضرت فی بیوت اہل الاسلام فرمایا سونے نبی پاک جدوں چان اپنے جیڑے غلام دے کار چان اوتھے ہی سرکار کرم فرما سکتے ہیں آئے آئے ہائے ہائے اہمیں تینے سیاں دے میرے گھر میں
بھی ہو جائے چراغا یا آئے ہائے ہون تسی یہ نہیں کہنا کہ اسی سنے ہیں بلکہ کہنا ہے یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے آئے ہائے حاضرتن فی بیوت اہل الاسلام فرمایا سونے نبی جدوں بھی چان جس غلام تے گھر وچ جانا چان او دے گھر وچ جا کے کرم فرمانا چان سونے نبی فرما سکدے نے یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ جس سونے نبی کرم فرما دین پھر منظر کی ہوئے گا حلیمہ کل لنوے کے کدی سرکار نورے کے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں آج دنیا دار بندہ کسے نو آکھے یار جے تینوں کام میں تے میرے گھر آ جائیں کوئی دنیا دار بندہ کسے نو آکھے بھی یار تیرا فلانا کام راندہ چلو میرے گھر آ جائیں ڈیرے تے آ جائیں تو اسی میں نے دسو جی وہ نسلی بندہ ہوئے گا جی دار بندہ ہوئے گا او بوئے تو آئے نو جنوں آپ بلایا ہوئے انہوں خالی ہٹائے گا خدا دی قسم ہے میرے رب دیاں قدرتاں دی تے مثال ہی کوئی نہیں یہ ہو کی میں سکتا ہے رب سونا خود فرمائے بھی جاؤ تے سونے محبوب نو اللہ فرمائے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ سونے جڑا آوے انہوں خالی نہ موڑی آپے نہیں آیا کلیا تے آیا ہے جڑا سونے محبوب دے در تے حاضر ہوندہ ہے سونے محبوب انہوں رنگ دین دین آئے ہائے ہائے وہ خالی نہیں لوٹ دا تیان ہے میری گل والے توجہ کرنی توجہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُوكَ فرمایا گناہ کر لو ظلم کر لو اپنے آپ تے میرے محبوب دے بوئے تے آؤ حضرت علی پاک سارے کبو رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ بھی نے آپ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وصال مبارک ہویا پیر والے دن حج ہفتہ نہیں لنگیا حضور صلی اللہ علیہ وسلم اپنے مکھ تے پردہ پایا دنیا تو رخصت ہویا حج ہفتہ نہیں گزریا سوار منگل بدھ تے جمعہ رات دا دن آیا تے عصر دی نماز تو پہلے دا ٹائم میں زور دی نماز ادا ہو گئی تے حضرت علی پاک سونے محبوب دے ممبر دے کول حاضر نے جتھے سونے محبوب قدم رکھ دینے علی پاک قدمہ والی جگہ تے ہاتھ لا کے اپنے سینے تے چہرے تے مال رہے نے روایت میں بھی خانہ رو رہے توجہ کرنی حضرت ابو ہریرہ فرماندن ہور غلام بھی حاضر کوئی سرکار دی قبر مبارک تے بیٹھ کے رو رہا کوئی سرکار دے مبارک ممبر دی زیارت کر کے رو رہا کوئی مصلی رسول دی زیارت کر کے رو رہا حجے سونے محبوب نو دنیا تو رخصت ہویا وصال فرمایا
ہفتہ نہیں ہویا پیر نو سونے محبوب دنیا تو رخصت ہوئے بظاہر تے سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندن اگو جڑی پہلی جمعرات آئی 100 سال دا چٹی داڑھی والا بابا اپنی سواری تے سوار ہو کے مسجد نبی دے بوے دے اگے انہیں سواری نو روکیا مسجد نبی دے بوے دے نال اپنی سواری نو بنیا تے روندہ روندہ مسجد نبوی وچ داخل ہویا جدوں حضرت علی پاک دی زیارت ہوئی تے زیارت کر کے آندہ تواڈا نام محمد صلی اللہ علیہ وسلم توجہ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں وچوں آنسو جاری ہوئے آپ جان گئے اے آن والا ہوئے جڑا عاشق تے ہے سونے نبی دا جڑا دیوانہ تے ہے سونے نبی دا لیکن اے جینے دیدار نہیں کیتا آئے ہائے ہائے علی پاک دی اکھاں وچوں آنسو جاری ہوئے آپ نے فرمایا میں کون آئے ہائے نام پاک نسے رچھٹا کی تے نا پوری سر سائی ہوں نا میں تو لا تے نا میں ماشا تے گل رتیاں تے آئی ہوں رتی ہوا ونج رتیاں تلا او بھی پوری نہیں وزن برابر او تد تھی سیبا ہو او جدا ہو سی فضل الہی ہو میرے سونے نبی دے غلاموں جدوں حضرت علی دی بارگاہ چ رو کے آندے تسی محمد صلی اللہ علیہ وسلم حضرت علی دی آہ نکل گئی حضرت علی نے او دے گل وچ باواں پا لیاں حضرت علی پاک دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے فرمایا اوے آن والے علی کون ہے انہاں دی شان کتے وے آئے آئے فرمایا آن والے میرا نام علی ہے میں تے سونے نبی دا غلام اس نبی دیاں شاناں رب دا قرآن بیان کر دے آندے مینوں پتہ لگے حضرت علی نے فرمایا مینوں پتہ لگے تینوں سونے نبی دا دیدار نہیں ہویا فرمایا پوچھ انہاں کولوں جڑا نماز وچ بھی یار دا دیدار کر دے رہے ہائے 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 انہاں کیا تو تے ویکھیا ہی کوئی نہیں تو تے ہجے سونے دا دیدار ہی نہیں کیتا پوچھ حضرت ابو بکر صدیق کھولوں فرمایا پوچھ حضرت عمر کھولوں فرمایا پوچھ میرے یار عثمان غنی کھولوں فرمایا پوچھ علی دے دل کھولوں پوچھ میرے حسن و حسین کھولوں نانا جی جدوں دور ہوئے نے نواسیاں دا کی حال ہوئے میرے نبی دے غلاموں آن والے دی اکھاں وچ آنسو جاری ہو گئے آندے اے علی مینوں 80 سال ہو گئے نے میں تو رات وچ اس نبی دیاں عظمتاں پڑھیاں نے میں اس نبی دیاں شاناں پڑھیاں نے مینوں 80 سال ہو گئے میں اس سونے دی یاد وچ روندا رہنا 80 سال ہو گئے نے اس دے در دی حاضری واسطے تڑپدا رہنا فرمایا وکدیاں وکاندیاں لبدیاں لباندیاں اج 80 سالاں بعد
میں مدینے آیا کہ مینوں یار دا دیدار ہوئے۔ حضرت علی پاک ڈھائی مار کے رونے، فرمایا میں جاننا تیرے دل وچ بڑا عشق ہے، میں جاننا تیرے دل وچ بڑا پیار ہے، میں جاننا تیرے دل وچ بڑی تڑپ ہے، لیکن انہاں نوں پوچھ جنہاں نے یار دا دیدار آئے ہائے تو تے یار دا حلے دیدار بھی نہیں کیتا۔ علی دے دل کولوں پوچھ، حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والی اللہ دے ولیاں دیاں قبراں تے بھی رحمتاں ہون، اسی اللہ دے ولیاں نو بھی تاں مننے او سانو نبی پاک دی محبت دس دینے۔ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار نے قلم اٹھایا، آپ نے لکھیا اونچیاں لمیاں لا لکھ جوراں تے پتر جنا دے وے اجڑی بستی ہو نظریاں ہوئے اجڑی بستی آج کوئی سرکار دے مدینے حاضری دے، او گنبد خضرا دے نظارے کر کے آوے، او روزے دیاں جالیاں دی زیارت کر کے آئے، واپس آئے لوگ مبارکہ دین ان دے ہنجو نہیں سکھ دے، او آندے یارو تانو اس دردی کیڑی کیڑی گل سناواں، میں روزے دی جالی دی گل کراں یا حضور دے گنبد خضرا دی گل کراں یا سرکار دے روزے والے جان دے بازار دی گل کراں یا مسجد نبوی دے صحن دی گل کراں یا ریاض الجنہ دی گل کراں یا حضور دے سونے ممبر دی گل کراں، اوتھوں تے ہواواں وچوں بھی خوشبوئاں آوندیاں نے۔ میں کیا آج جڑا حضور دے روزے تو ہو کے آ جائے او دا عشق ساری زندگی پھر حاضریاں چیتے کر کر کے روندے، انہاں صحابہ دا کی حال ہوئے گا جنہ سونے محبوب علیہ السلام دی اے جدائی ویکھی ہوئے گی۔ ایویں تے عاشقاں نہیں آکھیا اونچیاں لمیاں ہو لا لکھ جوراں تے پتر جنا دے وے اجڑی بستی ہو نظریاں اتے ویڑا وڈ وڈ کھاوے غلام فریدا اوے اتھے کی وسنا ہو جتھے یار نظر نہ، جتھے یار نظر نہ۔ میں آکھاں گا یارو انہاں مسلکاں دیاں لڑائیاں وچوں نکل آؤ، انہاں فرقیاں دیاں لڑائیاں وچوں نکل آؤ، قسم خدا دی او لمیاں داڑیاں نے فائدہ نہیں جے دینا جے یار دی محبت نہ ہوئی، او لمیاں سجدیاں نے فائدہ نہیں جے دینا جے سونے نبی نال پیار نہ ہویا۔ میں تہاڈا خبردار بن کے، میں تہاڈا خیر خواہ بن کے آنا لڑو نا، آؤ یار دی محبت وچ کٹھے ہو جاؤ، آؤ یار دی تعظیم وچ کٹھے ہو جاؤ، آؤ یار دے پیار وچ کٹھے ہو جاؤ۔ حضرت علی روئے نے آندے نے سنجم سنجیاں ہو گلیاں دسن تے ویڑا وڈ وڈ کھاوے جس دم نال او سانجیا سانو تے او دم نظر نیا وے غلام فریدا او تھے کی وسنا ہو جتھے یار نظر نیا۔ میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں او آن والا رنیاں قدر او جان دیاں نبی پاک آندیاں سونے 80 سال ہوئے مینوں، کنے 80 سال ہوئے او دیاں اڈیکاں وچ، میں کیا اے رب دیاں مرضیاں نے، ہائے ہائے ہائے
اے رب دیاں مرضیاں نے اللہ نے جنہاں نو صحابیت دا مقام دیتا انہاں دیاں شاناں ہی ہو رہی ویکھو جی 80 سال ایک زندگی دا حصہ ہے یارو جدو اس عاشق نو اس بابے نو جدی عمر 100 سال ہے عشق لگا سی کھیڑاں کھیڑ دی نو 80 سال جیڑا سونے دے محبت تڑپدا رہا ہا جدو انہوں پتہ لگیا بھی سونے محبوب تے پیر والے دن پردہ فرمایا او دا حال کی ہویا ہوئے گا کوئی مولوی کوئی کاری انہاں دی اس کیفیت نو اپنی تقریر وچ اپنے لفظاں وچ بیان کر سکتا ہے قسم خدا دی نہیں بیان کر سکتا لفظ اور ہوندے نے کیفیت اور ہوندی دکھیے دی گل دکھیا جانے اتے سکھی کی خبراں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، عظمت و شان مصطفیٰ، میلاد مصطفیٰ، علماء اہل سنت۔ اگلی گل سنو پوری دھیان نال سنو جڑا سونے محبوب دے در تے آوے اے ہن جڑا آیا ہا 100 سال عمر آئی علی پاک دے سینے لگ کے رونیا سونے محبوب دی محبت دے اندر میں تواڈے کولوں پوچھنا مسلمان آ کہ کافر آ مسلمان نہ آ کلمہ نہ پڑھیا وہ آندا میں شانہ سنیاں نے اجے ویکھیا ہی کونی میری تے حسرت آئی کہ سونے دا دیدار ہوئے تے دا کلمہ پڑھا تے غلام بنا کلمہ نہ پڑھیا ہا عیسائی پادری آ تساں جمعے تے بھی سنیا 150 سال بحیرہ راہب سونے نبی دیاں راواں تاکدا رہیا اے عشق اے شان اے عظمتاں تے جنہاں نو کلمہ نصیب ہویا انہاں نو سونے دی قدر ہی نہ ہوئے انچی ٹیپ لے کے کدی نبی دی علم تے گل کرن کدی نبی دے نور ہون تے گل کرن کدی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی اختیار تے گل کرن کدی سونے نبی پاک دی اطاعت تے گل کرن کدی علم غیب دا انکار کرن میں کیا نا قسم خدا دی عبادتاں بھی منہ تے مار دیتیاں جان گیاں جے سونا راضی نہ ہویا رب او دو راضی ہوئے گا جدو کملی والا مصطفیٰ راضی ہوئے گا میرے سونے نبی دے غلاموں توجہ دے نال سننا دھیان دے نال سننا دل تے روح دے کنہ دے نال سننا حضرت علی پاک رضی اللہ تعالی انہوں نے فرمایا او سونے محبوب تے دنیا تو رخصت ہو گئے او دی اکھاں وچوں آنسو جاری ہوئے روتے آندے اے علی پھر مینوں اس سونے نبی دی نشانی دی زیارت کروا دیو ہائے ہائے مینوں اس سونے نبی دی نشانی دی زیارت کرواؤ میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت علی پاک نے فرمایا اے بلال عرض کی تھی جی جانے بلال حکم ہوئے فرمایا گھر جاؤ سونے نبی پاک دے تبرکات وچوں کوئی تبرک لے آؤ سونے نبی دی نشانی لے آؤ او دے نصیب ویکھو توجہ او دے نصیب ویکھو جدوں حضرت بلال گھر گئے جا کے دسیاں ایک نبی دا غلام آیا ہے عمر 100 سال 80 سال تو نبی دا عاشق ہوئے 80 سال تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عشق دل وچ رکھن والا 80 سالاں تو سونے محبوب دی تانگ رکھن والے اج روندیاں پڑے نصیباں وچ یار دا دیدار نہیں ہویا نصیباں وچ محبوب دی ملاقات نہیں ہوئی او دے واسطے نشانی چاہی دیئے ہن تسی سبحان اللہ کہنے جڑے جاگ دے بیٹھے ہو جڑے سن کے راضی ہو رہے ہو گھروں جڑی نشانی آئی قسم خدا دی لکھ واری ہو دے تو اپنی جان وار دیئے میرے سونے نبی نے جڑی آخری واری قمیض پہنی ہو قمیض حضرت بلال لے کے آئے حضرت بلال قمیض لے کے آئے حدیث میں بھی کھانا حوالہ بھی کھانا میری ذمہ داری ہے میں آنا جیڑا سنے گا مننے گا عشق ودے گا نبی دے عاشقاں دی نشانی ہے وے جدوں سونے دیاں شاناں سن دے انہاں دے دل ہور بھی ترو تازہ ہو جاندے انہاں دا عشق ہور بھی ود جاندے میرے سونے نبی دے غلاموں گل توجہ نال سننا جدوں قمیض آئی سونے نبی پاک دی مبارک قمیض تھوڑا جیا دھیان کریا جے ایک
ایک پاسے حضرت یوسف دی قمیض ہے، آئے آئے، ایک پاسے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مبارک قمیض ہے۔ حضرت یوسف دی قمیض جے پرا لے کے باپ کو لو جائے، باپ نو اکھاں دا نور نصیب ہو جاندے۔ حضرت بلال جے سونے دی قمیض لے کے آن والے غلام نو ایمان نصیب ہو جاندے۔ آئے آئے، انہیں سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مبارک قمیض حضرت بلال نے حضرت علی نو پکڑائی۔ حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ نے وہ مبارک قمیض اپنے ہتھاں تے رکھی، ہتھاں تے رکھ کے حضرت علی پاک او دے نیڑے ہوئے۔ او دی پہلی نظر جدوں سرکار دی مبارک قمیض تے پئی، ادھر قمیض نیڑے آ رہی، ادھر او دی زبان تے کلمہ شریف جاری ہو گیا ہے۔ تے کلمہ کیویں جاری ہویا ہے؟ سارے نے کہنے لا الہ انج نہیں، ہاتھ چوک کے سارے الا اللہ لا الہ الا اللہ، ذکر اللہ نبی دا کریا کرو، ذکر اللہ نبی دا کریا کرو، مومنون نمازاں پڑھیا کرو، بس یاد خدا نو کریا کرو، پڑھو لا الہ الا اللہ، سونا لا الہ الا اللہ، اچھا بولنا باپ تو کریا کرو، اچھا بولنا باپ تو کریا کرو، خدمت ماں پیاں دی کریا کرو، کدی دکھی نہ ماں پیاں نو کریا کرو، پڑھو لا الہ۔ توجہ بھی، اے شیر سارے پڑھنے، میں نو بڑے دوستاں کے کلمہ ضرور پڑھنے، توجہ، اے سارے ہاتھ کھڑا کر کے میرے نال شیر پڑھنے۔ پتا پتا خدا دا ذکر کرے، پتا پتا خدا دا ذکر کرے، ذرہ ذرہ خدا دا ذکر کرے، کیوں بندہ خدا دا غافل روے، کیوں بندہ خدا دا غافل روے، قاری ازرے ہو عرضاں کرے، پڑھو لا الہ الا اللہ، سونا لا میں مراتے جمعے والا، ہائے ہائے ہائے، میں مراں جمعے والا روز ہوئے تے کوئی ہے کیسٹ لا دے وے، میں مراتے جمعے والا روز ہوئے، میں مراتے جمعے والا روز ہوئے، میری منجی تے کلمے دا زور ہوئے، میری منجی تے کلمے دا زور ہوئے، وچ قبر دے سونا کولوے، پڑھو لا الہ۔ جدوں سونے محبوب دی قمیض دی زیارت ہوئی تو دی زبان تے کلمہ شریف جاری ہو گئی۔ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، قرآن دی آیت سورۃ النساء آیت نمبر 64، فرمایا جے تسی اپنی جاننا تے ظلم کر لو، تسی جڈے بھی پاپی ہوو، جڈے بھی گناہگار ہوو، بس یار دے بوئے تے آن دی دیر، ایتھے تے کفر بھی مٹ جاندہ ہے تے ایمان نصیب ہو جاندہ ہے۔